فیصلہ کر لو کوئی جاوان والا بیٹھا ہے تھا جے سستی نو میں سدیندا پیا انہاں دیاں جتیاں چھنیویں تے لکھاں عاقب ستیانوی بن دے میرے استاد محترم ہر طبقے دے ساجے شاعر جنہاں دا کلام سمندراں چ پائے کے مائی گیر بھی سن دن جنہاں دا کلام محلاں چ پائے کے امیر بھی سن دن تے جنہاں دا کلام پکھیاں چ پائے کے فقیر بھی سن دن ہر طبقے دے ساجے شاعر توڑیاں بھرپور تاڑیاں چ فخر ایشیا میرے استاد محترم مار ظفر عباس سمر پروانہ صاحب تیری مرضی سر نہیں ہلاونا بے تھوڑا تھوڑا بولنا ہے انشاءاللہ میں جلدی نہ سٹیج چھوڑنا لا تیری مرضی جے نہ آوے تے کو حیا ایندہ کعبے دی کدھ کوئی حیا آ گیا ایک واری موڑ دی جیڑے اڑتا ہی نہیں بولے تیری مرضی یا تیری قسمت جے نہ آوے تے کو حیا ایندہ کعبے دی کٹھ کوئی حیا آ گیا اے مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کشا بسم اللہ جی بڑی زندگی ہو گئی تیری قسمت جے نہ آوے تے کو حیا ایندہ کعبے دی کٹھ کوئی حیا آ گیا اے مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کشا آگے بسم اللہ جی شاہ جی بابا جی توجہ رکھنی ہے ادائے اتفاقاً ولادت نہیں دوستو پہلے ارشاد نقشہ بنایا گیا بڑی زندگی ہو گئے بہت شکریہ جی ادائے اتفاقاً بسم اللہ تیری زندگی بھائی کرسیاں گل آیا ہو تشریف لایا ہو تھے نیڑے آ جاؤ اگر کر لے کرسیاں بڑا سواد بن سے جیڑا نعرہ نہ مرے سی کرونے نال مرسی نعرہ حیدری تیرا رجب مکمل جناب نو سنا رہے ہیں ایک نقشہ بنا کے تیری قسمت جنا آوے تے کو حیا ایندہ کعبے دی کٹھ کوئی حیا آ گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کشا آ گیا بابا جی اتفاقاً ولادت نہیں دوستو پہلے ارشاد نقشہ بنایا گیا پہلے ارشاد نقشہ بنایا گیا بی بی طیب تے طاہرہ صدیقہ کنو گھل کے جبرائیل گھر چو بلایا یہ بھی سستی نال میں سناون کا نہیں قائل جتنی سستی نال تُسے سننا چاہتے ہو اندھا اتفاقاً ولادت نہیں دوستو اے پہلے ارشاد پہلے باقاعدہ بابا جی پروگرام بڑے ہو یا نہیں نہیں بھائیو کوئی ایمرجنسی آئی نہیں اتفاقاً ولادت نہیں دوستو پہلے ارشاد نقشہ بنایا گیا بی بی طیب تے طاہرہ صدیقہ کنو گھل کے جبرائیل گھر چو بلایا گیا اور اس تو پہلے پیمبر دی ماں آئی ہے اتفاقاً ولادت نہیں دوستو جتنے تائیں ہر بندے دے ذہن چ نہیں آونی اتنے تائیں میں پردہ کھلا اگا میں بڑا تیزی نال جاونا ہے اتفاقاً ولادت نہیں دوستو پہلے ارشاد نقشہ بنایا گیا بی بی طیب تے طاہرہ صدیقہ کنو گھل کے جبرائیل گھر چو بلایا گیا اور بھائی جان اس تو پہلے پیمبر دی ماں آئی ہائی رب دی طرفوں واضح دسایا گیا اے بیت اللہ کوئی سچا خانہ نہیں بی بی مریم کو واپس ہٹایا بہت شکریہ جی پچھلے پھرا گیتا بیدار سخاوت بس گوھر صاحب پیر جی اتفاقاً ولادت نہیں دوستو پہلے ارشاد نقشہ بنایا گیا بی بی طیب تے طاہرہ صدیقہ کنو گھل کے جبرائیل گھر چو بلایا گیا اور بھائی جان پیس تو پہلے پیمبر دی ماں آئی ہا رب دی طرفوں واضح دسایا گیا اے بیت اللہ کوئی سچا خانہ نہیں بی بی مریم کو واپس ہٹایا گیا بسم اللہ جی
ये बहुत समझने की बातें हैं शाबाश शाबाश और ये यूं कहें कि ये कुरान की आयत की तिलावत कर रहा है, ये मौला अली की शान बयान कर रहा है। और मैं आपको बता दूं कि खाना काबा जिसकी तरफ मुंह करके आप नमाज पढ़ते हो, जिसको अल्लाह का घर कहते हैं, कि एक बेघर का घर है वो, उस घर में जब एक उलिल अम्र पैगंबर की वालदा जनाब मरियम सलामुल्लाह अलैहा, जब जनाब ईसा की विलादत का वक्त आया तो जनाब मरियम ने चाहा कि मैं इस खाना काबा के अंदर जाऊं और बच्चे की विलादत करूं। तो खाना काबा से आवाज आई कि ऐ मरियम, ये इबादत की जगह है, ये सच्चा खाना है। ये वो आयातें, ये वो तर्जमे ये परवाना साहब आपको सुना रहे हैं। इन बातों का समझने से ताल्लुक है और यूं समझें कि ये आयात कुरानी का तर्जमा कर रहा है। आपकी जिंदगी हो भाई, आपकी जिंदगी हो। पंजाबी शायरी में आपने कमाल कर इत्तेफाकन विलादत नहीं दोस्तों, पहले अरशा ते नक्शा बनाया गया। बीबी तैयब ते ताहरा सदीका कनू घलक जिब्राइल घर चू बुलाया गया। और इस तू पहले पैगंबर दी मां आई है, रब दी वक्त रब दी तरफों वाज़े दसाया गया यह बैतुल्ला कोई सच्चा खाना नहीं, बीबी मरियम को वापस हटाया गया। ए नहीं बीबी ईसा दे जम्मन दी जा, लेके जिब्राइल रब दी सदा आ गया। मुश्किलां मुक गईयां कोल नबियां दियां, आज जमाने ते मुश्किल, आज जमाने ते मुश्किल कुशा आ गया। बस भाईजान फर्श ते चढ़ पिया, चन है इमरान दा हक दा सावण लई हक दा वली आ गया। जेड़े बंदे लफ्ज़ां नूं समझ सकदे ने, तुहाडी जिंदगी होवे हर बंदे दी समझ विच गल नहीं आवणी। फर्श ते चढ़ पिया, चन है इमरान दा हक दा सावण लई हक दा वली आ गया बन के मौला मुहाफिज दी, आज मुहम्मद दा बन के वसी आ के समझे, कौन समझे सी? आ गया बन के मौला मुहाफिज दी, आज मुहम्मद दा बन के वसी आ गया। और शाजी जेड़ा हालत रकू विच ज़कातां देवे, ऐसा दुनिया उते आज सखी आ गया। जेड़ा थोड़ी जिंदगी होवे भाई नियाज अब्बास, जेड़ा हालत रकू विच ज़कातां देवे, ऐसा दुनिया उते आज सखी आ गया। ए मेरी तरफों हलाली मवाली को आज लख मुबारक होवे। आओ अलिया मेरी तरफों हलाली मवाली को आज लख मुबारक होवे। आओ बिस्मिल्लाह जी नारा साहब बेहता बेदार भाई, फर्श ते नारा साहब दे हुक्म ते फर्श ते चढ़ पिया, चन इमरान दा हक दा सावण लई हक दा वली आ गया बन के मौला मुहाफिज दी, आज मुहम्मद दा बन के वसी आ गया। जेड़ा हालत रकू विच ज़कातां देवे, ऐसा दुनिया उते आज सखी आ गया। मेरी तरफों हलाली मवाली को आज लख मुबारक होवे। आओ अली भैया साए के ना सुनो, मेरी तरफों हलाली मवाली को आज लख मुबारक होवे। आओ अली आ गया, कौम शिया दा पहला इमाम आ गया। आओ नुसैरी पयात खुदा आ गया। कौम शिया दा पहला इमाम आ गया। आओ नुसैरी पयात खुदा आ गया। मुश्किलां मुक गईयां कुल नबियां दियां, आज जमाने ते मुश्किल कुशा आ गया। भाईजान सारी कायनात सरसब्ज़ व शादाब है, सारी कायनात सरसब्ज़ व शादाब है। ए हस्ती दी आमद है जिससे सारी कायनात सरसब्ज़ व शादाब है। आज बहारां दे मुखड़े ते मुस्कान है। लफ्ज़ां नूं समझण वाले बंदे ही बोलना है। सारी कायनात सरसब्ज़ व शादाब है, आज बहारां दे मुखड़े ते मुस्कान है। ए नूर कौन तू पहले जंदा खालक हा, आया अल्लाह दे घर बन के मेहमान है। नूर कौन तू पहले जंदा खालक हा, आया अल्लाह दे घर बन के मेहमान है। और आज है 13 रजब, आम नहीं कोई नहीं,
اے دہاڑا معظم تزیشان ہے حور و غلمہ سلامی چ مصروف ہیں کیوں جو آمن والا کل ایمان ہے بسم اللہ حور و غلمہ سلامی چ مصروف ہیں کیوں جو آمن والا کل ایمان ہے دشمن دین واصل جہنم تھے دین احمد دی بن کے بقا گیا مشکلہ موقعیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل ہے کشا گیا ہے فضا بھی پہ لگ دی سہانی جئی کل حلالی موالے بھی پرجوش ہیں آج فضا بھی پہ لگ دی سہانی جہی کل حلالی موالی بھی پرجوش ہیں سارے جنتی شرابن تہورا دیا جام تو جام کر دے پے نوش ہیں عرش والے پہ عرشاں تے خوشیاں کرن فرش والے بھی مستی چ مد ہوش ہیں آج تا عزا بھی لگدا ہے پریشان ہے لات و منات دے اڑ گئے ہوش ہیں بسم اللہ جی آج تا عزا بھی لگدا ہے پریشان ہے آج تا عزا بھی لگتا ہے پریشان ہے لات و منات دے اڑ گئے ہوش ہیں کرما والی تھئی مکے دی سرزمین جتھے مولا علی مرتضی آ گیا مشکلہ موقعیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل ہے کچھ آ گیا بھجن پوری نظم جتوے اس وقت محنت کرے اندی ہے جیڑا بندہ اے شعری اگلے ہی نہ سمجھ سکیا جیڑا بندہ اس شعر تے ہی نہ بولیا اتھائیں سٹے چھوڑا نہ لا بھجن ایک نقشہ ذہنچ بناونا ہے آندھا جیڑے راتوں ہا بنت اسد آمنا ہو سی جبرائیل رحمہ سجاندارے بسم اللہ بابا جی یہ شعر سمجھے چاہ گیا میری محنت پوری استاد آمنے شگرد نامہ سجائیوں سے یا کوئی نہ جس رات جیڑے رات ہوا بنت آکے بھائی جیڑے رات ہوا بنت اسد آمنا ہو سی جبرائیل رحمہ سجاندہ رہا منتظر ہا جیڑا اپنے استاد دا بے بہا ہو سی خوشیاں مناندہ رہا گل سمجھنی ہے پوری گل سمجھنی ہے اگر منتظر ہا جڑا اپنے استاد دا بے بہا ہو سے خوشیاں مناندہ رہا اور بن کے مشتاق زیارت دا کاتب وحی در رکابات وال کے جاندہ رہا تیری مرضی جی سنے بھائی جیڑا راتو ہا بنت اسد آمنا ہو سی جبرائیل رحمہ سجاندہ رہا ہو سی جبرائیل رحمہ سجاندہ رہا منتظر ہا جیڑا اپنے استاد دا بے بہا ہو سی خوشیاں مناندہ رہا اور بن کے مشتاق زیارت دا کاتب وحی در کعبہ تے ول کے جاندہ رہا ترائے دہاڑے جو مالک دی مہمان ہا کھانا بی بی دا جنت چوہا اپنے کولو نہ کچھ پڑھ داخلہ بھائی جان اپنے کولو نہیں کچھ تھوڑی زندگی ہوئے پاس بہت شکریہ جیڑے رات ہوا بنت اسد آمنا ہو سی جبرائیل رحمہ سجاندہ رہا منتظر ہا جڑا اپنے استاد دا بے بہا ہو سی خوشیاں مناندہ رہا بن کے مشتاق زیارت دا کاتب وحی در کعبہ تے ول کے جاندہ رہا ترے دہاڑے جو مالک دی مہمان ہا کھانا بی بی دا جنت چواندہ رہا ترے دہاڑے جو توجہ رکھنی ہے بھائی جان ترے دہاڑے جو مالک دی مہمان ہا کھانا بی بی دا جنت چواندہ رہا احمد مجتبہ آکھے لکھ شکریہ میرا دنیا تے سونا پھرا پتہ نہیں کتنے میں پڑھ دا کھلا احمد مجتبہ آکھے لاکھ شکریہ میرا دنیا تے سونا پھرا گیا مشکلہ موقعیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کچھ آگے بالکل تاریخ چوں بابا جی کو اپنے کولو نہیں پڑھنا اندھے شیر اپنے کفر شاہ ہوتے بھیج کے بیٹھا عرشاں ہوتے راضی یزدان ہے بھائی کوئی سمجھ آگے جس بندے نو تاں
شیر اپنے کو فرشاں اتے بھیج کے توڑے دیاں تو لمب کر دے سن جیڑی انتظار تسی بیٹھے ہو شیر اپنے کو فرشاں اتے بھیج کے بیٹھا عرشاں اتے راضی یزدان ہے بابا جی تاریخ دیکھنی ہے شیر اپنے کو فرشاں اتے بھیج کے بیٹھا عرشاں اتے راضی یزدان ہے اے ترے دیہاں بعد آ کے چسائی زبان چاہ کے ہتھاں دے نبیاں دے سلطان سائی تاریخ انجی آنکھیں تو بولنا ہے نا تھوڑی زندگی سارے نعرہ مریا ہے رل کے شیر اپنے کو فرشاں ہوتے بھیج کے بیٹھا عرشاں ہوتے راضی یزدان ہے بھائی اللہ دیتا ندیم نعرہ صاحب بھائی اللہ دیتا ندیم نعرہ صاحب اور آندے بعد پڑھنا ٹرک نو سیر دیونا ہوندہ تھوڑی زندگی ہو گئی اتنا خوبصورت انہاں مشاعرہ پڑھے ہے آخر کو اجتماع میں سکتہ پیدا ہونا ہے انہاں دے جامن تو بعد میرے بھران میں تو پہلے ہی میں آموں تے بھونے بھی میں شیر اپنے کو فرشاں ہوتے بھیج کے بیٹھا عرشاں ہوتے راضی یزدان ہے شادی ترے دیہاں بعد آ کے چسائی زبان چاہ کے ہتھاں تے نبیاں دے سلطان ہے ترے دیہاں بعد آ کے چسائی زبان اگلی گل ویکھنی ہے ترے دیہاں بعد آ کے چسائی زبان چاہ کے ہتھاں تے نبیاں دے سلطان ہے اور خانہ زاد خدا نے جداں کھولے لب میرے مولا دا ایہو فرمان ہے جاگی ذرا خانہ زاد خدا نے جدا کھولے لب نیاز بھائی خانہ زاد جدا سرکار نے زبان چسائی خانہ زاد خدا نے جدا کھولے لب میرے مولا دا ایہو فرمان ہے آکھے تورات زبور انجیل یا میں تلاوت کرا سارا قرآن بڑی زندگی بھائی خانہ زاد خدا نے جدا کھولے لب خانہ زاد خدا نے جدا کھولے لب میرے مولا دا ایہو فرمان ہے آکھے تورات انجیل زبور یا میں تلاوت کراں سارا قرآن ہے بس بھائی جان سلسلہ جب رسالت دا ختم ہو گیا سر تے تاج امامت چھا گیا سلسلہ جب رسالت دا ختم ہو گیا سر تے تاج امامت چھا گیا مشکلہ مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کشا آگیا کیتا جایا مکمل ہے دین خدا ہوئی جس تو امامت دی بنیاد ہے دین مکمل کدا ہوئے ہویا کیتا جایا مکمل ہے دین خدا ہوئی جس تو امامت دی بنیاد ہے بھائی جان پہلے مکے بہت خانہ مشہور کیتا جایا کہ کعبے نو آباد ہے بولی اے بے پچھلے بول سکو تا زبانہ رکھ دے ہوتا کیتا جایا مکمل ہے دین خدا ہوئی جس تو امامت دی بنیاد ہے بھائی جان پہلے مکے بہت خانہ مشہور کیتا جایا کہ کعبے نو آباد ہے جیڑا رہبر ولیاں کلندران دا ہے جیڑا رہبر ولیاں کلندران دا ہے جیڑا جبرائیل رنگیاں دا استاد ہے جاگی بھائی جیڑا رہبر ولیاں کلندران دا ہے جیڑا جبرائیل رنگیاں دا استاد ہے اوے عرش تے جائیں دا خالق پڑھایا ہے نکاح جیڑا بنیا محمد دا دادا بڑی زندگی ہو گئی عرش تے جائیں دا خالق پڑھایا ہے نکاح جیڑا بنیا محمد دا داماد ہے عرش تے جائیں دا پڑھے عرش سے جیندہ خالق پڑھایا نکاح جیڑا بنیا محمد دا داماد ہے مصطفیٰ کے آج مرتضی آ گیا خود خدا کے شیر خدا آ گیا مصطفیٰ کے آج مرتضی آ گیا خود خدا کے شیر خدا آ گیا مشکلہ مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تا مشکل ہے کچھ آ گیا اگلے شیر تے سارے بندے انشاءاللہ اٹھی کے داد دے سن آندھا میرے مولا دی القاب بہت سارے ہیں ایک لقب جائیں دا شیر جلی آکھ دے جاک کے سنے ہیں شیر میرے مولا دی القاب بہت سارے ہیں میرے مولا دی القاب بہت سارے ہیں ایک لقب جائیں دا شیر جلی آکھ دیں اے منگے روٹی سوالی تا اٹھا دیاں جو قطارہ دے وے اور سخی آکھ دیں
میرے مولا دی القاب بہت سارے ہیں جڑے مومن حضرات تشریف فرمان میرے مولا دے القاب بہت سارے ہیں ایک لقب جیندہ شیر جلی آکھ دن منگے روٹی سوالی تا اٹھاں دیاں جو قطاراں دے وے ان سخی آکھ دن ان سخی آکھ دن شاہ جی عابد ہووے تے کام اللہ والے کرے واہ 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 عبد ہووے تے کام اللہ والے کرے عبد ہووے تے کام اللہ والے کرے ایسے مولا کو حق دا ولی آکھ دے اے اوہ شیر خدا بچپنے وچ جڑا آئی دہا چیرے اسنو ولی آکھ دے بہت شکریہ میرے مولا دی القاب بہت سارے ہیں ایک لقب جیندہ شیر جلی آکھ دن اے بنگے روٹی سوالی تا اٹھاں دیاں جو قطاراں دے وے ان سخی آکھ دن عبد ہووے تے کم اللہ والے کرے ایسے مولا کو حق دا ولی آکھ دن اوہ شیر خدا بچپنے میں جڑا آئی دہا چیرے اسنو ولی آکھ دن اور آ گیا بن کے رہبر شریعت تاج حسبی اللہ میرا پیشوا آ گیا مشکلہ مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کچھ آ گیا چھوڑ دے وہاں نظم یہ پڑھی رکھاں بھائی جان پڑھی رکھاں دے مرد بلے آئے نال آندھا جیڑا اس تو گیا ہو تو رب تو ہی گیا نہ ہو کم کار داتے نہ گھر بار تھوڑی زندگی ہوئے بابا جی آنکھو تو کل تک پڑھ سکنا تھوڑی حیاتی ہوئے آدھا جیڑا اس تو گیا او تو رب تو ہی گیا او نہ کم کار دا تے نہ گھر بار دا جیڑا ایدی محبت منکر تھیا نہ او اس پار دا تے نہ اس پار جیڑا اس تو گیا ہو تو رب تو ہی گیا نہ او کم کار دا تے نہ گھر بار دا جیڑا ایندی محبت منکر تھیا نہ او اس پار دا تے نہ اس پار دا ایندے دشمن کو معاشر دے دیکھ لیں برسی بالون جہنم دیو نار دا ایندہ دشمن کو معاشر دے دیکھ لیں برسی بالون جہنم دیو نار دا دشمن دین لئی ہے خدا دا غضب صرف ایک وار جیندی ذوالفقار دا دشمن دین لئی ہے خدا دا غضب صرف ایک وار جیندی ذوالفقار دا بس بھائی جان بابا جی یہ مصرہ سمجھنا ہے میں اس پاس جانا نہیں لیکن ایک ٹچ دینا ہے اندر دشمن دین لئیے خدا دا غضب صرف ایک وار جائیں دی ذوالفقار دا دین اللہ دا بیمار جد ویکھیا ایو گھر ہے جو لائے کے دوا دین اللہ دا بیمار جد ویکھیا ایو گھر ہے جو لائے کے دوا گیا مشکلاں مک گیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کچھ آ گیا آندھا جیڑا مولا ہے کمبر تے بہلول دا جائندہ نوکر صدایا سلیمان ہے اشاللہ تسی بول ہوا تھوڑی زندگی ہوئے جیڑا مولا ہے کمبر تے بہلول دا جیندہ نوکر صدایا سلیمان ہے جین سواری تے حسوار ہون تائیں کر ختم چھوڑیا پاک قرآن ہے جین سواری تے تھوڑی زندگی ہوئے جین سواری تے حسوار ہون تائیں کر ختم چھوڑیا پاک قرآن ہے جیندہ بازو پکڑ کے رسول خدا کیتا من کن تو مولا دا اعلان ہے کیڑا کیڑا مصرہ سمجھے سو بھائی کیڑا کیڑا مصرہ اندھا جیندہ بازو پکڑ کے رسول خدا کیتا من کن تو مولا دا اعلان ہے جیندے گھوڑے دے قدماں دی ٹاپاں دیاں چیندہ قسماں رہا آپ رحمان چیندہ گھوڑے دے قدماں دی ٹاپاں دیاں چیندہ قسماں رہا آپ رحمان ہے واسی عرشاں دا زینت فرش ہو گیا واسی عرشاں دا زینت فرش ہو گیا مان کے اپنے خدا دی رضا آ گیا مشکلہ مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کچھ آ گیا مختصر بھائی جان کہ میرے فنوں پذیر آئی اتنی ملی اپنی اوقات و ہستی تو برتر تھیاں میرے فنوں پذیر آئی اتنی ملی اپنی اوقات و ہستی تو برتر تھیاں اپنی اوقات و ہستی تو برتر تھیاں
جد امام زمانہ نے بان اپلے میں مقدر دا اس نے سکندر تھیا جد امام زمانہ نے بان اپلے میں مقدر تا اس نے سکندر تھیا اور لکھی رکھنا فضائل میں سعادات دے جھوٹی دنیا دی سوچاں تو قاصر تھیا شاعری لکھن سناون دی چس آ گئی جس دے جیڑے دیں تو میں 14 دا نوکر تھا شاعری لکھن سناون دی چس آ گئی جیڑے دیں تو میں 14 دا نوکر تھیا جشن مولود کعبہ تے اپنی نظم میں سمر جد سنائی مزہ آ گیا جشن مولود کعبہ تے اپنی نظم میں سمر جد سنائی مزہ آ گیا مشکلاں مک گئیاں کل نبیاں دیاں آج زمانے تے مشکل کشا